سبحان اللہ پڑھ دے رہو لیکن پڑھ دے ضرور رہو چھپ نہیں رہنا لیکن جے اچھی پڑھو گے مہمان راضی جندے تے مہمان راضی اندے تے رب رحمان بھی راضی شہر رمضان اللذی انزل فیہ القرآن تھوڑا جا آواز بریک کرو تے تیز کرو تے کھول دیو ساؤنڈ آڑا کدے اچھا آپ ہی اپنا گھر دے سپیکر چلو چنگا توجہ کریا ہے پیارے بھائیو قرآن اتر آئے کیڑے مہینے دے اندر قرآن ربیع الاول مہینے میں نہیں آیا قرآن شعبان وچ بھی نہیں آیا قرآن ذوالحجہ وچ بھی نہیں آیا قرآن محرم وچ بھی نہیں آیا قرآن کدو آیا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن قرآن آیا رمضان میں پتا چلیا رمضان دا تے قرآن دا آپس میں بڑا گہرا تعلق ہے پھر قرآن آیا رات نو ہن رات لبھیے او کیڑے مہینے چ رات آئے گی ان انزلناہ فی ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر ایک واری پھر بولو پیار نال بولو ذرا آواز نال بولو ذرا ہاتھ لہرا کے بولو قرآن آیا رات نو اور رات آئے گی رمضان مہینے دے آشری آخری اشرے دے اندر قدر والی رات قرآن آیا ہے دے قدر والی رات آئیے رمضان دے آخری اشرے میں پتا چلیا رمضان دات قرآن دا آپس میں بڑا گہرا تعلق ہے رمضان بھی شان والا ہے تے قرآن بھی شان والا ہے رمضان بھی شفیق ہے تے قرآن بھی شفیق ہے رمضان بھی وکیل ہے تے قرآن بھی وکیل ہے رمضان بھی قیامت در تیرا ساتھی بنے گا تے قرآن بھی قیامت در تیرا ساتھی بنے گا ارے ہائے ذرا توجہ کریا ہے آؤ ذرا میں ان قرآن دے بارے چ وی گل کراں قرآن کیسی کتاب ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدی متقین قرآن لا ریب قرآن دے تی سپارے بن دن ہا
ہر سپارا لارے بے قرآن دیا ہے گسو تے چودہ سورتا بن دیر ہر سورت لارے بے قرآن دے پانچ سو تے چورنجا رکو بن دے ہر رکو لارے بے قرآن دیا ہے تا 6668 بن دین ہر ایت لارے بے قرآن دے حروف 3,46,598 عرب بن دے تے ہر ہر حرف لارے بے قرآن بھیجن والا اللہ ہے اللہ دی ذات وی لارے بے قرآن جڑی ذات لے کے آئی ہے روح الامین قرآن لے کے آن والا فرشتہ جبرائیل ہے اے جبرائیل وی فرشتے جو لارے بے جڑی ذات قرآن آیا ہے او ذات میرے محمد دیئے او ذات وی نبی جو لارے بے جس ذات قرآن آیا ہے ذرا اس ذات وی تعرف ہو جائے میرا سونا نبی چلے تے قرآن بنے میرا نبی پوے تے قرآن بنے میرا نبی سمے تے قرآن بنے میرا نبی چلے تے قرآن بنے میرا نبی مکہ چھڑ گئے غار چ جان قرآن بنے میرا نبی مدینے جان قرآن بنے میرا نبی عرش تے جائے قرآن بنے میرا نبی واپس آئے قرآن بنے میرا سونا نبی دوبارہ پھر مدینے و مکہ آن قرآن بنے زلفاں کھولے قرآن بنے منہ چ بولے قرآن بنے سارے نبی قیامت والے دن میں اس ذات کا تعارف کروا دیا جیڑی ذات صاحب قرآن ہے پیارے ہو سونے نبی پاد قرآن آیا ہے ذرا نبی دے بارے چ بھی تعارف کروا دیا سارے نبی قیامت والے دن اپنی اپنی امت نو چھوڑ جان گے تے میرا رب میرا سونا نبی صلی اللہ علیہ وسلم قیامت والے دن بھی اپنی امت نو چھوڑن گے نہیں اتنا لمبا سجدہ کرن گے رب دے سامنے جویں دنیا دے اندر 7 دن تے 7 راتاں دا ٹائم ہوندا ہے اتنی دیر رب دے سامنے رو رو کے میرا نبی سجدہ کرے گا اپنی امت کے لیے سارے نبی چھڑ جان گے امتاں نو پر میرا نبی روندا رہے گا امت کے لیے بالآخر میرا رب کہے گا اے میرا سونا محمد سر اٹھاؤ سوال کرو او میرے پیارے بھائیو ایتھے کہن والا کوئی کہہ گیا جملہ دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا آدھا چوک کے سبحان اللہ دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے او گنہگار نو مولا گھٹ کے سین لا لینا جدو کل نبیان نا کرنی او جدو کل نبیان نا کرنی جدو کل نبیان نا کرنی کل رب دے سجن نے ہا کرنی ایک باری ہور بولو سبحان اللہ یار گونگے تو نہیں گونگے گونگے جو نہیں ہو تے اچھی کیوں نہیں بول دے اچھی بول سبحان اللہ جدو کل نبیان نا کرنی کل رب دے سجن نہا کرنی اتھے سب نبیان میرے آقا نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اگلے جملے تے ذرا غور کریا ہے
چوک چوک کے انیا لوکی ویکھن گے چوک چوک کے انیا لوکی ویکھن گے اے شان والا کون آیا ہائے ہائے چوک چوک کے انیا ماشاءاللہ چوک چوک کے انیا لوکی ویکھن گے اے شان والا کون آیا جدو سونے حمد دے جھنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینا بے شک ہے جنت بہت سونی اللہ نصیب کرے سب مسلمانوں جی آج اکٹھے بیٹھے ایویں جنت وچ وی رب اکٹھے کر دے بے شک ہے جنت بہت سونی بے شک ہے جنت بہو سونی پر اس دن اس تے اروجو سی جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں دے ڈیرا لا لینا جس ذات دے قرآن آیا ہے او ذات نبی چلا رہے بے او جنا شہر قرآن آیا ہے او شہر دنیا چلا رہے بنے جس امت قرآن آیا ہے او امت امت لا رہے بے او جن دے سینے قرآن محفوظ ہو گیا ہے او دنیا دے چو او دو بندے بھی شانہ والے نے میرے نبی نو سوال ہویا اے سونے نبی جی بڑے بڑے لوگ آئے نا دنیا دے شان والے کون نے میرے نبی نے فرمایا ہائے کسے نو پروٹوکول نمبر دار دے رہا ہے کسے نو پروٹوکول چودھری دے رہا ہے کسے نو پروٹوکول کوئی تاجر دے رہا ہے کسے نو پروٹوکول وزیر اعلیٰ دے رہا ہے کسے نو پروٹوکول وزیر اعظم دے رہا ہے جب قرآن والوں کا نمبر آیا میرا انہاں نو پروٹوکول چودہ طبقوں کا سردار آمنا دا سونا لال دے رہا ہے پیارے نبی نے فرمایا او سوال کرنے والوں میرے یارو ساری دنیا دے انساناں دے وچوں دو انسان افضل نے فرمایا کیڑے کیڑے خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا قرآن پڑھن والے تے قرآن پڑھان والے اے ساری دنیا جو شان والے نے کیوں جڑا قرآن پڑھا رہا ہے ان دا تعلق بھی قرآن نال ہے تے جڑا قرآن پڑھ رہا ہے ان دا تعلق بھی قرآن نال ہے آو ذرا ایک گل ہور کراں او تاجرو جڑا رب تانوں مال دتا ہے نا مال اے مال بھی تہاڈی کمال نہیں میرے نبی دے کول ایک سیابی آیا آدھے سونے نبی جی تے میرے نبی نے فرمایا جی او میرا جگری کی سوال کرنا ہے آدھے جی میں سارا دن کم کرنا میرا بیرا سارا دن قرآن پڑھ دے چلو تھوڑا جا وقت قرآن بھی دے لوے میرے نال ہاتھ بٹاوے میں کام کردا کردا تھک جانا تے قرآن ہی پڑھتا رہتا سارا دن پیارے نبی نے فرمایا او میرا سیابی اس قرآن دی وجہ نال ہی رب لوگاں نو تے رب تینوں روزیاں دے رہا ہے جدو دنیا میں ایک بندہ بھی نہیں بچے گا قرآن پڑھن والا تے پڑھان والا پھر کسے نو روزی نہیں ملے گی اے اگر روزیاں مل رہی نے تے انہاں قرآن دے طالب علم دی وجہ تو تے قرآن دی کاریاں دی وجہ تو رب لوگاں نو روزیاں دے رہا ہے جدو اے لوگ ختم ہو گئے
پھر رحمتامی مکھ جان گیا لوگاں دے اندر بہت بڑے نقصان شروع ہو جان گے انہاں نو بری نظر نہ سکیا کر انہاں دی شان بڑی اے او جنہاں نو شان والا مقام والا عظمت والا میرا پاک نبی آکھے انہاں نو تسی حقارت دی نظر نال نہیں ویکھنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے نبی نو پوچھ دن سونے نبی جی کوئی منو نصیحت ہی کر دیو وڈی ساری پیارے نبی نے فرمایا اے ابو ہریرہ قرآن پڑھیا وی کر تے قرآن پڑھایا وی کر کہنے لگے میں قرآن پڑھدا وی رواں گا قرآن پڑھاندا وی رواں گا آخر مینو موت آئے گی جے مینو موت آ گئی قرآن پڑھدیاں پڑھاندیاں تے مینو کی ملے گا پیارے نبی نے فرمایا تیری قبر تے روزانہ 70,000 فرشتے آ کے قیامت دیاں دیواراں تک روزانہ دعاواں کر دے رہن گے ایویں تا میرے نبی نے نہیں پروٹوکول دیتا خیرکم من تعلم القرآن وعلمه پانچ جماعتاں ایسیاں نے جنہاں نو عذاب قبر بھی نہیں ہونا انہاں نو قبر دی مٹی کھانا وی نہیں او جنوں قبر دی مٹی کھائے گی نہیں اونوں جہنم دی آگ کیویں کھائے گی نبی جیویں سمے گا قبر میں اوویں اٹھایا جائے گا قیامت والے دن نبی دے جسم نو قبر دی مٹی کھائے گی نہیں صحابہ دے جسم نو قبر دی مٹی کھائے گی نہیں شہداء دے جسم نو قبر دی مٹی کھائے گی نہیں اولیاء اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما فرمایا اولیاء اللہ کیویں دے اولیاء اللہ جیویں دے مولانا حافظ عبد المنان نور پوریان جیویں دے حضرت مولانا علامہ ابراہیم میر سیالکوٹیان جیویں دے مولانا صادق سیالکوٹیان جیویں دے مولانا حافظ اسماعیل سلفیان جویں دے حضرت مولانا حافظ محمد گوندلویان جویں دے حضرت مولانا شیخ القرآن محمد حسینان جویں دے حافظ عبداللہ شیخ پوریان جویں دے حافظ یحییٰ عزیز میر محمدیان جویں دے مولانا محی الدین اکاڑے والیان اور جویں دے شاہ عبدالغنی کاموں کی والیان جویں دے حبیب الرحمن یزدانیان جویں دے خطیب ملت علامہ احسان علی ظہیران آئے جتے صحابی سنتے نے اوتھے ساڈا وہابی بھی سنتا ہے جتو صحابی اٹھن گے اوتھوں سیالکوٹ دا وہابی بھی اٹھے گا علماء حق اہل حدیث علماء حق اہل حدیث توجہ چاہی دیئے کوئی سمجھ شریف بھی آ رہی ہے یا نہیں آ رہی سوانو تے سمجھ بڑی جلدی آ جانی چاہی دیئے کیوں
تواڈا خطیب وی بڑا پڑھیا لکھیا لگدا ہے. انہاں نے سمندر نو کوزہ چ بند کیتا ہے. تونوں تے شاید سمجھ آ رہی سی کہ نہیں آ رہی, میری بڑی توجہ آئی. اللہ صحت والی ایمان والی تواڈے امام پاک اور خطیب نو لمبی عمر دے. آمین. ایو رنگے جڑے اللہ دے ولی ہیں اے جویں قبر وچ سوندے نے اویں اٹھائے جان گے. تسی آکھو گے تیرا موضوع تے قرآن والیاں دا سی, کاری دا قرآن والے دا, تو کدی نبیاں لے جا رہے ہیں کدی صحابہ لے جا رہے ہیں, تو موضوع تو ہٹتا نہیں گیا, ہٹیا نہیں, وہ جان کے نہ چھڑیا. چلو تیرے علم میں اضافہ ہو, میرا موضوع ہی ہوئی ہے. سبحان اللہ تسی دے دیو تے تھوں میں اپنا موضوع دے دینا. سبحان اللہ. ایک واری پھر دے دیو. سبحان اللہ. تے جے پھر دے رہے ہو تو کیا حرج ہے؟ ماشاءاللہ ماشاءاللہ. لو جی سنو, قرآن دا کاری مرنا تے اس وی نہیں ہے, مرنا تے ساتھ نہیں. کی مان بیگانی چیز اتے اجان بیگانی ہے, یہ تیری نہیں. کی مان بیگانی چیز اتے ہر قدم سمل کے چا سجنا, تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا. تو آفل موت بلا بیٹھا دل دنیا نال تو لا بیٹھا, اس دنیا نہ تیرے کم آونا کتی دنیا کدو وفا سجنا. کی مان بیگانی چیز اتے ہر قدم سمل کے جا سجنا, اتھ جوڑ امیر غریب دے مل دے کفن وی نال نصیب دے. انہاں کپڑیا وچ انہاں کپڑیا وچ انہاں کپڑیا وچ تیرا سا مکنا, اے کپڑے وی لے سن لا سجنا. سائیاں کپڑے وی لا لے آئے, ساڑی اوقات ہونی ہے مرن چپا. کی مان بیگانی چیز اتے ہر قدم سمل کے چا سجنا, موت آ گئی کاری صاحب نو اللہ وہی کر دا قبر نو. سبحان اللہ پاٹ سبحان فاوہا الالارض لا تاکولی لہما, اے قبر میں اللہ بول رہا جی. اللہ جی کیا ڈر ہے؟ فرمایا تیرے وچ میں مہمان آ رہا ہے, اینو کھانا نہیں. اللہ آپ ڈیوٹیاں لائی نہیں کہ بندیاں نو کھا جا. اللہ دے میں کھانا کھاون تو منع کر رہا کیوں؟ اندے سینے میں رب دا قرآن ہے. اے اپنے بچیاں نو حافظ بنا لو تاکہ قبر دی مٹی بھی نہیں کھائے گی. جنوں قبر دی مٹی نہیں کھائے گی انہوں عذاب قبر کیویں ہوئے گا؟ انہوں میدان حشر میں کیا پریشانی آئے گی؟ انہوں عذاب جہنم کیویں ہوئے گا؟ اے اپنے بچیاں دا مستقبل بنا لو میرے پیارے بزرگو. قرآن معمولی کتاب نہیں ہے. اچھا آج ویسے ساڑی نہ قرآن دے نال پیار کوئی نہیں, بھلا کیوں؟ ایک استاد آ دے اپنے طالب علم سپیکر کھلیا نہیں. استاد یہ پلا کیوں نہیں کھلنا؟ بابیاں دا سپیکر کھلتا ہی نہیں. اے میرے چیلنج ہے, انہیں نہیں چلنا کیونکہ ساڑے کان ہے نرم. تھوڑا تو سپیکر چلا دیو, یہ نہیں چلتا. ایڈی سونی مسیت ہے تو سپیکر گھوڑے رکھتے لگتا ہے جی میں بابیاں نو بعد دعا سپیکر سپیکر نکیاں نکیاں مسیت ہوتی ہیں سنیا دیا سپیکر بڑے. یہ اچھا چلو اللہ کرے ہونی چلے. توجہ کرو پیارے بھائیو, ہائے ہائے ساڈی اج قرآن تو دوری ہے. ایک استاد کہندا ہے اپنے طالب علموں میں بنائی ہے لائبریری,
اس لائبریری میں کتاباں تھوڑیاں گھراں چ جاؤ او کتاب لے کے آؤ اپنے گھراں چ جڑی تھوڑے گھر چ پڑھی نہیں جا رہی جدو تانے بنا مائے نا تے سارے دے ہاتھ دے اندر قرآن اللہ آئے آئے استاد آتا ہے قرآن تے 104 کتاباں عرشاں تو آئیاں قرآن تے ساریاں کتاباں دی سردار ہے تسی یہ کیوں لے کے آئے نے استاد جی تسی آپ تے آکھے او کتاب لے کے آؤ جڑی گھر دے اندر کئی سالاں تو پڑھی نہیں گئی آیا آیا استاد جی ساڈے گھر دے اندر اردو دیا کتاباں بھی ہیں او پڑھیاں جا رہی ہیں انگلش دیا کتاباں بھی پڑھیاں جا رہی ہیں گندا تے چنگا لٹریچر بھی پڑھیا جا رہا ہے اخبار بھی روزانہ پڑھی جا رہی ہے پر جدو اسی قرآن ویکھیا قرآن دے گلاف تے اینی نی مٹی ہے ایندا معنی قرآن پڑھیندا بھی کوئی نہیں قرآن نو گھر وچ کھولدا بھی کوئی نہیں قرآن نو کسے نے اج تک او ویکھیا بھی کوئی نہیں ہائے ہائے آئے دے علمیاں پھر آدے ہو رمضان مہینے چاوڑے کیوں نہ دلور ہے رمضان مہینہ ہوئے ترامتہ اترنی آن آج بارشاں بیٹے نہیں آ رہی ہیں اور آوڑے اتر رہے کیوں عذاب آ رہے ہیں اور تسی قرآن تو دور ہو گئے ترامتیاں رامتہ رس گئیاں نے وہ معزز تھے زمانے میں وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خوار ہوئے تارکِ قرآن ہو کر آؤ ذرا میں تینوں انہاں بندیاں کو بھی تعارف کروا دینا جنہاں لوگاں نے قرآن یاری لائی انہاں دی دوستی کنجری نال نہیں انہاں دی دوستی خسرے نال نہیں انہاں دی دوستی قرآن نال سی ایک گل کر دے ذرا سبحان اللہ پڑھ لو سبحان اللہ یحییٰ بن معاذ اللہ دا ولی ہے یحییٰ بن معاذ اے ولی بھی ہے اے وقت دا محدث بھی ہے تے بادشاہ آیا بادشاہ نو پیار سی اس ولی نال تے آندا اے یحییٰ بن معاذ میں تینوں کوئی گفٹ دینا چاہنا تیری کی خواہش ہے یحییٰ بن معاذ کہنے لگے میری خواہشاں تو نے سونا مکان ہوئے تے سامنے رب دا قرآن ہوئے اگلیاں گلاں بھی کمال نے جڑیاں یحییٰ بن معاذ نے کیتیاں آندا ہے کہ اے بادشاہ مینو بیماری بھی نہ لگے بیماری لگے گی میں دوائیاں لون جاواں گا ہو سکدا ہے ٹائم دے لگ جائے میں بیمار نہ ہوا تاکہ دوائیاں دے ٹائم نہ لگے او ٹائم وی میرا قرآن پڑھدے ہی لگ جائے مینو بھوک بھی نہ لگے مینو بھوک بھی نہ لگے جدو مینو بھوک لگے گی میں روٹی کھان جاواں گا روٹی لے کے آواں گا روٹی دا انتظام کراں گا میرا ٹائم اودے لگ جائے گا میں جان اللہ مینو بھوک وی نہ لا او ٹائم وی میرا قرآن دی تلاوت چ لگ جائے آئے لوگ قرآن نوں یاری رکھن والے کہیں گے اللہ مینو پیاس وی نہ لگے میں پانی پیون جاواں گا میرا ٹائم ضائع ہو جائے گا نال کہن لگے میرے کول میری اولاد وی نہ ہوے مکان میں میں اکلا ہی ہوا سامنے قرآن ہوئے میں پڑھتا ہی رہا میں پڑھتا ہی رہا ایک گل اور بڑی کمال کردا ہے اللہ جی مینو نیند
آوے قبراں دے اندر میں بڑا سونا ہے اللہ مینوں نیند نہ آوے او نیند آ گئی پھر میرا قرآن رہ جائے گا مینوں نیند وی نہ آوے میں او وی قرآن پڑھدے آ پڑھدے ہی ٹائم گزار دیا بس دو کم کرا نماز پڑھا پھر قرآن پڑھا نماز پڑھا پھر قرآن پڑھا نماز پڑھا پھر قرآن پڑھا بالآخر پڑھدے آئے پڑھدے آ میری روح پرواز ہو جائے اے بادشاہ جی آئے میری دلی خواہش ہے سبحان اللہ استاد جی کتنا قرآن پڑھتا سی دلی آئے خواہش مینو لگتا کہ اسی تے شاید رمضان مہینہ تے تقریبا گزر گیا ہے اسی شاید قرآن ایک واری بھی پڑھیا نہیں ہوئے گا اللہ اکبر ایک صحابی رسول ہے ان کی شادی ہو گئی کئی دن گزر گئے بیوی اندر دے دے نام ہے عبداللہ سورا کہتا ہے اپنی نو بیٹا میں تیرا باپ ہاں ویسے تو سورا والا رشتہ ہے تو میری بیٹی ہے میرے بیٹے نہ تیری شادی ہوئی ہے کوئی مینو کمی کوتاہی نہ سی پوچھنا چاہیے سورا باپ نو بیٹیاں دی ہے ابا جان تسی مینو بیٹی کہہ دیتا ہے ہن میں دسنا مگر میں ساری عمر نہ دستی تیرا بیٹا بہت نیک ہے لیکن اب تک وہ میرے پاس نہیں آیا ہے میں دسنا تھا نہیں سی لیکن بیٹی بن کے پھر میں جھوٹ بولنا یہ ٹھیک نہیں بیٹا گانا اخیر یہ نہ سمجھنا کہ شاید وہ کبھی سیل میں تو چلا جاتا ہے یا گناہ کرنے چلا جاتا ہے تھوڑا بیٹا رات نو مسلد قیام میں دن رمضان دن سیام میں رات قیام میں او قرآن پڑھتا رہتا ہے اردو قرآن تو بس ہوں ادھر روزانہ ہو جاتی ہیں صبح دیا ادھر روزہ رکھ لینا ہے صبح روزے میں رات مسلد پوری رات قرآن پڑھتا ہے پوری رات قرآن پڑھ جاتا ہے اتنا شوق قرآن سونے نبی پاس ملے کہنے لگے عبداللہ یار کتنا قرآن پڑھنا ہے تے کیوں پڑھنا ہے آدھا نبی پاک جی آج نوجوانا کل بڑھا ہو جانا ہے شاید میں قرآن پڑھنا سنا میں بڑھے ہو رہا پہلے پہلے کسرت لال قرآن پڑھ پڑھ کے جنت نام کروانا چاہتا ایسا لوگ ایڈا شوق اسی اتنے ترابنا پڑھنے ہیں جتنے گرو والا پڑھو گے سپیٹو کاری اتنے پڑھو جتنے مشین چاندنی پڑھ آج بڑا کاری بڑا سونا پڑھ گا نوجوان ہوں ایک ایک موتیاں طرح اندھے یعنی الفاظ نکل رہے ہیں تے تاں ایتا رش تھوڑا سا کیونکہ جڑا سونا پڑے گا ٹائم تا لگے گا جدو ٹائم لگے گا چھوانو نہیں پتا میرے نبی کنہ لمحہ کی آن کر دیا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرماندن کہ میرا دل کیتا کہ میں اپنے سونے نبی پاک نہ مل کے تے تہجد دیا دو رکھتا پڑا حضرت عبداللہ بن عباس آندن کہ نبی پاک نے ایک رکعت دے اندر سوا پانچ سپارے پڑھے اتنا نبی پاک نے قرآن پڑھن کا شوق سی آج اتنا تو ہے نا جتنے پڑھی ہوئی ہے کل بڑا وہ تتراویاں پڑھنا ہے آ شوق ہے ادھر کی ہے ہائے ایک ہور تیرے اللہ دے ولی نال ملاقات کرنا وا ان دا نام ہے ابو بکر نام کی ہے ابو بکر اے ہو ابو بکر نہیں جڑا نبی دا یار صحابی رسول سی ان دا نام ہے ابو بکر ہے لیکن یہ محدث ہے اللہ دا ولی ہے یہ جلو دنیا تو جانے لگے سامنے بیٹا بیٹھا ہے بیٹا رونے لگ گیا بیٹے نو والا او بیٹا کیوں رو رہے ہو توجہ کریا توجہ کیوں رو رہے بیٹا کہنے لگا میں تاں رو رہا
میں تار ہو رہا اگے میری ماں تر گئی ہن ابو جان وی ٹر دے پے باپ بیٹھے واسطے ایک بہت بڑا سہارا ہوندا ہے تے اج میرے سارے ہی ٹٹ جان گے بھائی تے میرے نال جمے ہی کوئی نہیں تے میرا باپ باپ دونوں چلے جا رہے ہیں تے میں رواں نا تے کی کراں ہن باپ تسلی دے رہے ہیں باپ دا بیٹا آئے جڑا تیرے گھر دے اندر سکون ہے اے پلر ہے اس پلر دے نال کمر لا کے تے میں قرآن شروع کر دیندا سی کدوں جدوں مینوں پریشانیاں گھیر لیندیاں سی جدوں دکھ گھیر لیندے سی جدوں بھکھ گھیر لیندی سی جدوں مینوں ماں باپ دی دلائی ستا لیندی سی تے میں قرآن پڑھن لگ جاندا کیوں قرآن ہدایت وی ہے قرآن شفا وی ہے قرآن حیات وی ہے قرآن غذا وی ہے قرآن قبر دا ساتھی وی ہے قرآن قیامت دل دا وکیل وی ہے تے قرآن دکھاں دا علاج وی ہے سبحان اللہ آیا آیا اللہ اکبر پیارے بھائیو کہنا دا بیٹا جدو میں دنیا تو ٹر جاوا تے تینو ستا تینو میری یا ستا لوے یا دکھ دکھ تینو گھیرے چ لے لوے قرآن شروع کر دیوی آئے پلارے اس پلر دے نال کمر لا کے میں 4000 مرتبہ ہن تک قرآن پڑھ چکیا سبحان اللہ 4000 مرتبہ اپنی زندگی دا جائزہ لو شاید 1000 مرتبہ بھی ہون تک اسی قرآن نہیں پڑھیا ہونا اسی سالاں دے اندر ابو بکر اللہ دا ولی آ گئے میں ہن تک 4000 مرتبہ قرآن دی تلاوت کر چکیا بیٹا میں ٹر جاواں مصیبتاں دا دکھا دا قرآن شروع کر دیں قرآن دکھاں دا مصیبتاں دا حل ہے امام ابن تیمیہ رحمہ اللہ کئی وار جیل چ گئے جدو آخری واری جیل چ گئے نا تے بھائی کہنے لگے بھائی ملاقات واسطے آیا میں ابن تیمیہ جدو تینوں ملنے آنا تو تو قرآن ہی پڑھنا آدھا میری یاری ہے قرآن نا آدھا میری خواہش ہے تے قرآن دی تلاوت کردا ہی کردا میں مر جاوا اجے پھر آگ نہیں کردے پین تے پھراوا نے یہ پوچھیا اے ابن تیمیہ یار ایس واری جدو جیل چایا ہے جڑی آخری وار ہوندی جیل دی زندگی آئی امام ابن تیمیہ دی بھائی کہن لگے کنی وار قرآن پڑھ آئی آندا ہے 80 وار قرآن پڑھ لیا ہے تے 81 واری شروع کیتی کھڑا جدو ان آیتاں تے آیا فی مقتدر قرآن دی آیت اے آخری آیت آئی امام ابن تیمیہ زندگی دی قبر سورہ تھا اے آیت زبان تے جاری ہے قرآن کھلا ہی رہ گیا اے گر گئے بھائی جلدی نہ اتے آ گئے بھائیاں نے سنیا آئے ایت پڑھتا جا رہے ابن تیمیہ اے ایت بھی مک گئی تے زندگی بھی مک گئی ہے قرآن پڑھتے ہی پڑھتے آ قیامت آئے دل امام ابن تیمیہ اٹھ کے آن گئے آئے دل یار قرآن آئے لوگ ہر قرآن دے نال گال کر آئے آتا ہے میں جو ایس والی دیر وچ آیا نا تے دیر وچ 80 والی قرآن پڑھ پڑھ لگا پڑھ دے تو اللہ اللہ سانو ایک رمضان دے اندر نا کم از کم 10 والی قرآن ہر مسلمان نو پڑھنا چاہیے 10 والی کم از کم جاندے جاندے بار
ایک میں تھانو اپنی زبان دا کوئی شعر نہ سنا دے سرائیکی سمجھ جاؤ گے سرائیکی سمجھ جاؤ گے سرائیکی نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت قرآن ماشاءاللہ قاری محمد یاسین بلوچ صاحب زندہ باد لو جی سنو سرائیکی اور سمجھ لے جو نام سمجھ چاہیے تے سوال تو آئے گا نا کیونکہ بات تو قرآن ہو جس دی ہے تو اپنے آپ سنبھالی جل تو اپنے آپ سنبھالی جل دنیا وچ یار وفا کوئی نہیں او دنیا دیا یاریاں چھوڑو یاری لانی نا تو قرآن نال لاؤ تو اپنے آپ سنبھالی جل دنیا وچ یار وفا کوئی نہیں ایک وار حیات ہی رب دیندے سمجھ رہے تو ایک وار حیات ہی رب دیندے ایک وار حیات ہی رب دیندے اے ملنی عمر والا کوئی نہیں والا دا مانا دوبارہ دوبارہ عمر نہیں ملنی ایک کوئی پھیرا جے تے جڑا چلا گیا او آئے گا نہیں جڑے بیٹھے ہو قبراں دا مار بیٹھے آیا تو اپنے آپ سنبھالی جل دنیا وچ یار وفا کوئی نہیں ایک وار حیات ہی رب دیندے اے ملنی عمر والا کوئی نہیں اے دنیا مطلب داراں دی اے دنیا مطلب دار دی اے زندگی چار دہاڑا دی دے چھوڑ خوشامت لوکاں دی دے چھوڑ خوشامت لوکاں دی ان لاون حق تیرا کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر والا کوئی نہیں آئے جدالے سے کبار چڈیر آئے جدالے سے کبار چڈیر آئے متا ہوئی یار ہنیر آئے او کبار دویت ہنیر آتا نہیں ہوئے گا جب تو قرآن پڑھ کے گئو کبار دویت ہنیر نہیں ہونگے تاجتا پڑھ کے گئو کبار دویت ہنیر نہیں ہونگے سورت بکرہ دیا آخری دویت پڑھ کے گئو کبار دویت ہنیر جدلے سے قبر چڈیر آئے متا ہوئی یار ہنیر آئے عملاں دا دیواں باری جل اے بزرگاں نوں پوچھو کدی دیوے جلدے ہن دیوے عملاں دا دیواں باری جل عملاں دا دیواں باری جل عملاں دے باج بچا کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر والا کوئی نہیں میری گال بلوچ بھلاوی نا ایویں سایہ عمر بجاوی نا بے غفلت چھوڑ بے غفلت چھوڑ سیاڑا تھی سمجھا سر تو لا دو نہیں بھی یار خیر ہے میں تو خوش ہوئے گا بے غفلت چھوڑ سیاڑا تھی بے غفلت چھوڑ سیاڑا تھی وچو قبر دے ملنی جا کوئی نہیں تو اپنے آپ سنبھالی جل دنیا وچ یار وفا کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر والا کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے اگو ہے انسان دی مرضی باویں رکھے سوچ منافعتی یا کرے نقصان دی مرضی ایتھے ہر کوئی سیب پرانا ہے ایتھے ہر کوئی
کوئی سیب پرانا ہے اگو ہے مہمان دی مرضی صدا قبر تدیرا بلدی راسی دیکھتی رحمان دی مرضی آخر دارا الحمدللہ رب اللهم صل على محمد كما صليت على ابراهيم وعلى ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على ابراهيم وعلى ابراهيم انك حميد مجيد اللهم اني اسالك باني اشهد انك انت الله لا اله الا انت الاحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم اشف مرضنا ومرض المسلمين اللهم عافنا في بدننا اللهم عافنا في بصرنا اللهم عافنا في سمعنا لا اله الا انت يا حي يا قيوم برحمتك نستغيث اصلح لنا شاننا كله ولا تكلنا الى نفسنا طرفه عيننا اللهم انا نعوذ بك من جهد البلاء وترك الشقاء وسوء القضاء وشماتة الاعداء اللهم احفظنا من بين ايدينا ومن خلفنا وعن يميننا وعن شمائلنا ومن فوقنا واعوذ بعزمتك ان تعلى من تحتنا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا آمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين آمين ربنا ما وعدتنا على رسلك ولا تخزنا ولا تخزنا ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللہ جتنے آئے سب دی حاضری قبول فرما اللہ ساڈا سننا قبول فرما اللہ ساڈا سنانا قبول فرما اللہ ساڈا رمضان قبول فرما اللہ قرآن پڑھنا تے سننا پڑھنا سننا قبول فرما اللہ افطاریاں قبول فرما اللہ سحریاں قبول فرما اللہ روزے قبول فرما اللہ قیام قبول فرما اللہ ترابیاں قبول فرما اللہ چھوٹی بڑی جو نیکی کر دے میں سب قبول فرما اللہ ہر گناہ کو بچن دی توفیق عطا فرما اللہ گنہگار بڑھیا ہے سیاہکار بڑھیا ہے خطاوار بڑھیا ہے پر تیری رحمت دے امیدوار بڑے آئے رحمتاں بڑے اللہ میرے سارے گناہ دے سارے گناہ معاف فرما اللہ میرے سارے بھائیاں دے سارے گناہ معاف فرما اللہ چھوٹے گناہ ہو گئے معاف کر دے اللہ بڑے گناہ ہو گئے معاف کر دے اللہ بھول کے گناہ ہو گئے معاف کر دے اللہ جان بوجھ کے گناہ ہو گئے معاف کر دے اللہ سارے دے سارے گناہ معاف فرما اللہ معافی منگنا ساڈی شان ہے معاف کرنا تیری شان ہے اللہ معافی منگ رہا ہے سارے بھائیاں نوں معافیاں دے دے اے اللہ بیماراں نوں شفائے کاملہ عاجلہ عطا فرما
اللہ دکھیاں دے دکھ دور فرما اللہ پریشان بندیاں دیاں پریشانیاں دے حل فرما اللہ مکروزہ مکرزے اتارن دی موت پہلے پہلے توفیق عطا فرما اللہ ساڑیاں بچیاں نو نمازی بنا اللہ ساڑے بچیاں نو نمازی بنا اللہ ساڑے بزرگاں نو نمازی بنا اللہ ساڑے نوجواناں نو نمازی بنا اللہ ساڑے گھراں دے ماحول نو دیندار بنا اللہ قرآن والا بنا اللہ ساڑے گھراں دے اندر قرآن یا تلاوتاں دے دور فرما اللہ گانے دا خاتمہ فرما اللہ غیبتاں دے خاتمے فرما اللہ چگلیاں دے خاتمے فرما اللہ لڑائیاں دے خاتمے فرما اللہ نحوست دے خاتمے فرما اللہ قرآن والے گھر نصیب فرما اللہ زبان تے قرآن بیان ہوئے اللہ گھر وچ وی قرآن دی آواز آوے اللہ دکاناں تے وی قرآن دی آواز آوے اللہ گڈیاں دے وچ وی قرآن دی تلاوت ہوئے اللہ ساڈے ہتھاں وچ وی قرآن ہوئے ساڈے موبائلاں دے وچ وی قرآن ہوئے اللہ ہر پاسے قرآن قرآن دی آواز جاری فرما اللہ قرآن نال یاریاں لاون دی توفیق عطا فرما اے اللہ جنہاں دے گھراں دے اندر جوان بچیاں بیٹھیاں جلدی تو جلدی اچھے گھر نصیب فرما اللہ جو بچیاں اپنے گھراں نوں چنگیاں گئیاں ساری عمر سہوریاں تے سکھ نصیب فرما اللہ جڑیاں بچیاں نوں سکھ مل گئے انہاں بیٹیاں نوں نیک اولاد عطا فرما اللہ جنہاں بیٹیاں نوں اولاداں مل گئیاں باپیاں دی فرما بردار بنا اللہ جنہاں دے ماپے زندہ نے عزتاں کر کر کے ادب کر کر کے محبتاں کر کر کے اطاعت کر کر کے جنت کماون دی توفیق عطا فرما اللہ جنہاں دے ماپے فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دیاں کیاریاں بنا اللہ جنہاں دے ماپے فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دیاں کیاریاں بنا اللہ ایک وقت آئے گا سب موت آئے گی اللہ کلمے والی موت نصیب فرما اللہ موت آنی آنی ہے کلمے والی موت دے دے اللہ موت آنی آنی ہے قرآن پڑھدے ہاں موت دے دے اللہ موت آنی آنی ہے اذان پڑھدے ہاں موت دے دے اللہ موت آنی آنی ہے اللہ اللہ سجدے دی حالت وچ موت دے دے اللہ موت آنی آنی ہے تہجد پڑھدے ہاں موت دے دے اللہ موت آنی آنی ہے اشراق پڑھدے ہاں موت دے دے اللہ موت آنی آنی ہے بیت اللہ دی حاضری ہوئے طواف دی حالت ہوئے اللہ احرام بنیا ہوئے تے موت دے دے اللہ ملکہ میں ملتظم نہ چنگڑ کے دعاواں پڑھدے ہاں موت دے دے اللہ اللہ رکن ایمانی دے سامنے ربنا آتنا فی دنیا حسنا پڑھدے ہاں موت دے دے اللہ مقام ابراہیم دے سامنے نفر پڑھدے ہاں موت دے دے اللہ گندیاں موتاں لوکاں نوں آن دی اللہ سانوں نیک موت دے دے اللہ سانوں قرآن والی موت دے دے اے اللہ خاتمہ بے ایمان کر دے اللہ جدا خاتمہ ایمان تے ہو گیا ان دا بیڑا پار ہو جائے گا اللہ ساڈا خاتمہ بے ایمان فرما اللہ خاتمہ بالخیر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ وآل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین.